بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یوم ینفخ فی الصور ونحشر المجرمین یومئذ زرقا یتخافتون بینہم ان لبثتم الا عشرا۔ یوم ینفخ فی الصور، او قیامت دے دن جدوں سور پھونکیا جائے گا، وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ، اسی مجرمانو کٹھیاں کر لوانگے، یَوْمَئِذٍ زُرْقًا، اس دن مجرمہ دیاں اکھاں نیلیاں تے پیلیاں ہون گیاں،
یتخافتون بینہم تے آپس دے اندر گلاں کرن گے مجرم کہن گے الا بستم الا اشرا اسی تے دنیا دے اندر صرف 10 دن ٹھہرے ہاں. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخشے رنج بخشے لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے میں قرآن پاک دیاں جنہ آیات نو تساں احباب دے سامنے پڑھے ہے، ان آیاتاں دے اندر اللہ رب رحمان نے مجرمین دا تذکرہ کیتا ہے، اور قرآن دے اندر بے شمار مقامات تے مجرمین دا ذکر کیتا گیا ہے. اگر میں جگہ جگہ تو قرآن پڑھا تے جمعہ دا ٹائم اسے حوالے چ ہی گزر جائے گا. مجرم آندے کنوں نے؟ مجرم ہے جارامہ دے وچوں. جارامہ دا معنی ہوندا ہے کسی چیز نو ننگا کرنا، کسی دا حق مارنا، کسی دے حق نو چک کے تے اپنے گھر چ لیاونا، اینو مجرم کیا جاندا ہے. یا جس طرح انسان بوٹی کھاندا ہے نا، تے بوٹی جدو کھاندا ہے تے او ہڈی دے اتوں سارا ماس لا لیندا ہے، ہڈی نو ننگیا کر دیندا ہے. اینو آندے نے جارم العظمہ، کہ اونے ہڈی نو ننگیا کر دیتا ہے. عربی دے اندر کسے چیز نو ننگیا کرنا، کسے دی خوشی نو اپنے ول کھچ لینا، کسے کو کھو لینا، کسے دا حق مار کے تے اپنے گھر چ لے آنا، اینو مجرم کیا جاندا ہے. او قیامت دا دن جدو سارے لوگ بدنا تو ننگے ہون گے، کسے نو گٹیاں تک پسینہ ہوئے گا، کسے نو گوڈیاں تک ہوئے گا، کسے نو لک تک ہوئے گا، کسے نو گلے تک ہوئے گا.
کئی پسینے دے وچ ڈبکیاں کھاندے ہون گے، جویں جویں دے اعمال ہون گے نا اوویں اوویں اونا پسینہ میدان محشر چاہے گا۔ بڑی توجہ نہ میری گزارشات نو سننا ہے۔ اج دے میں خطبہ جمعہ دے اندر میدان محشر دے او 10-12 مجرم پیش کرنے نے کہ جنہاں نو میدان محشر دے اندر ذلیل کیتا جائے گا، رسوا کیتا جائے گا۔ اوتھے بڑے بڑے نبی ہون گے، بڑے بڑے ولی ہون گے، حتیٰ کہ انہاں دی آل اولاد بھی ہوئے گی، بیوی بچے بھی سامنے ہون گے، تے انہاں نو میدان محشر دے اندر ذلیل و رسوا کیتا جائے گا۔ اور جڑے جڑے جرم ہون گے انہاں دیاں کی حالتاں ہون گیاں۔ کوئی بندہ ایسا ہے جن نے قیامت دے دن سر دے بل چل کے رب دی عدالت چ جانا ہے۔ صحابہ نے اللہ دے رسول سر دے بل کیویں چلے گا؟ فرمایا جڑا پیراں دے بل چلا لیندا وہ سر دے بل بھی چلائے گا۔ کئیاں نے انیا ہو کے اللہ دے دربار چ جانا ہے۔ ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی، انیا کر کے اٹھائے جان گے۔ تے کئی بندے ایسے ہون گے جنہاں نو فالج گریا ہوئے گا، کئی بندے ایسے ہون گے جنہاں دے چہریاں تے ماس ہی نہیں ہوئے گا، کئی ایسے ہون گے جنہاں نو گندک دا لباس پہنایا جائے گا۔ یہ سارے کون نے؟ یہ میدان محشر دے مجرم نے، پاویں اے نمازی ہے، پاویں حاجی ہے، پاویں روزے دار ہے، پاویں صوم و صلات دا پابند ہے۔ جیڑا بندہ مجرم ہے اللہ دے ہاں دی کوئی قدر و قیمت نہیں۔ جیڑا انسان جرم کرتا ہے مجرم دی اللہ دی عدالت چ کوئی عزت نہیں، کوئی ویلیو نہیں۔ میرے بھائی جرم دی ڈیفینیشن ہے یہ کہ انسان دجے دے حق نو چک کے اپنے گھر چ لے آئے، کسے دی زمین کسے دی پلاٹ تے قبضہ کر لے، کسے دے حق نو مارے، کسے نو دے حق تو ننگا کر دے، انہوں مجرم کیا جاندا ہے۔ تے قیامت دا دن ہونا ہے، یہ تے کدی ہو ہی نہیں نہ سکدا کہ افا نجعل المسلمین کالمجرمین، مومن تے مجرم جڑے نے وہ کٹھے ہی ہو جان، نہ چھاننا وجن ہے اللہ دی عدالت دے اندر۔ تے چھاننا وجنا کیویں دائی؟ آؤ قرآن سن لو۔ اللہ فرماندے نے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وان اعبدونی ھذا صراط مستقیم۔ قرآن کہہ رہا ہے قیامت دا دن ہوئے گا، آواز لائی جائے گی وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، آج مجرم سارے الگ ہو جاؤ۔ انہاں دے اندر اے نہیں ہونا کہ اے نمازی ہے، تہجد گزار ہے، حج بڑے کیتے نے، عمرے بڑے کیتے نے، انہیں جی ماشاءاللہ صدقات و خیرات بڑے کیتے نے۔ خدا دی قسمیں اگر نمازی ہے، اگر تو بھی جرم کرے گا تو بھی الگ ہو جائے گا، اگر تو ولی ہے تو بھی جرم کرے گا تے رب دی عدالت چ تینوں بھی الگ کر دیتا جائے گا۔ اگر تو حاجی ہے، عمرے کرنے، تہجداں پڑھنے، روزے رکھنے، زکاتاں دینے، صوم و صلات دا پابند ہے، اگر تو جرم کیتا ہے قیامت دے دن اللہ
اللہ تینوں بھی علیحدہ کر دین گے. اتھے نمازاں دی کوئی قدر و قیمت نہیں, اتھے روزیاں دی کوئی قدر و قیمت نہیں. یاد رکھ جڑا مجرم ہے اس تو بڑا بد نصیب کائنات ہے ہی کوئی نہیں. اللہ آواز دے کے کہہ رہے نے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. آج مجرم علیحدہ ہو جاؤ نا. أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ. اے بنی آدم اسی تھوڑے کولو وعدہ نہیں سی لیا پہ کسے دا حق مارنا نہیں, کسے تے جرم کرنا نہیں, کسے دے حق نو کھچ کے اپنے گھر چ لے ہونا نہیں. اللہ تعبد الشیطان, اسی تینو منع کیتا سی شیطان دے پیچھے نہ لگی, شیطان دی عبادت نہ کری, شیطان دے آنکھیں نہ لگی. تو شیطان دیاں مندارے ہیں تائیں تے لوکاں دے حق ماردارے ہیں. تو شیطان دیاں مندارے ہیں تائیں تے نمازاں چھڑ دارے ہیں. تو شیطان دیاں مندارے ہیں تائیں تے اپنے مالاں دیاں زکاتاں نہیں دیندہ رہا, روزے نہیں رکھدا رہا. اتنے جرم انہیں جرم کیتے نہیں. اللہ اکبر. اللہ فرماندے نے انہو لکم عدو مبین. شیطان دی عبادت کیتی سی تیرا دشمن ہے. آسا تینو آکھیا سی وَأَنِ بُدُونِی, گل ساڑی من لے, ساڑی عبادت کر لے, میں رحمان دے پیچھے لگ جا, کائنات دیاں پک ڈنڈیاں چھڑ دے. کیوں؟ ہاذا صراط مستقیم. یہی صراط مستقیم ہے. آئیے ذرا غور کیجئے. پہلا بندہ جڑا اللہ دے کٹہرے چ پیش ہونا ہے نا, پہلا بندہ بد نصیب او بندہ ہے جنہیں اپنے مال دی زکات نہیں دیتی. ہن کی کیتا جائے گا؟ جڑا سونا تے چاندی جمع کردا رہے ہیں نا, سونے نو سنبھال کے رکھدا رہے ہیں, ظالمہ تے زکات نہیں دیندا رہا, مال نو کنج کے رکھدا رہے ہیں, زکات نہیں دیندا رہا. قرب قیامت کی ہوئے گا؟ لوگ زکات نو جرمانہ اور ٹیکس سمجھ کے ادا کرن گے, اللہ دی رضا واسطے زکات نہیں دیتی جائے گی. تے ہن ایدی ذلت تے رسوائی کی ہے, میدان محشر لگے ہیں, پوری کائنات جمع تے جنہ اولاد تے بچیاں واسطے سارا خزانہ جمع کردہ رہے ہیں نا, وہ بھی سامنے کھڑے نے, بیوی سامنے میں, بچے سامنے نے, نبی تے ولی ویکھ رہے نے, میدان محشر پکھیا ہے. تے قرآن کی کہندا پیا؟ اللہ فرماندے نے یوم یحما, اس تو پہلے والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. اللہ دے او لوگ جیڑے کنز کر دینے, سونے تے چاندی نو جمع کر دینے, ولا ينفقونها في سبیل اللہ, تے اے اللہ دے راج خرچ کر دے ہی نہیں, رب دے راج دین دے ہی نہیں, مالا دیاں زکاتاں کٹ دے ہی نہیں, ہائے سونے تے چاندی دی زکات دین دے ہی نہیں, انہوں جمع کر دینے. فرمایا وَبَشِّرْهُمْ بِعَذَابٍ أَلِيمٍ, انہاں نو خوشخبری دے دیو عذاب علیم دی. ہائے اللہ میری توبہ میری توبہ. اور لگی ہے رسوائی ہون کیویں؟ یوما یحما علیہا فی نار جہنم فتکوا بہا جباہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما
قلتم تکنزون. جہنم دی اگ تپی ہوئے گی، جہنم دی اگ تپی ہوئے گی. اللہ میری توبہ، ایسرا جہنم دی اگ تپی ہوئے گی. سن لو لاہوریو، مالاں نو جمع کرنے والو، ایس کتاب دے اتارن والے دی قسمیں، اگر اج دے دور دے اندر اے مالدار اپنی زکات پوری دین، دنیا تے مسکین تے غریب رہ ہی کوئی نہ. اہی تے زکات دینی ہے قسطاں چ، کوئی لاکھ ہون کر لیا، کوئی 50,000 کوئی 6 مہینے بعد کر لیا، کوئی 20,000 پھر اگلے مہینے کر لیا. اسی تے دینے ہیں قسطاں دے نال. اے میں رب کبریا دی قسم کھا کے کہنا، اس مجمع دے اندر اینے مالدار نے، اس مجمع اس مسجد دے اندر اگر یہ صحیح زکات کڈن، انہاں دے محلے چ غریب رہ ہی کوئی نہ. لیکن بد نصیب کون ہے؟ جنہوں میدان محشر دے اندر ذلیل کیتا جائے گا، رسوا کیتا جائے گا. اے مجرم ہے تے جڑا زکات نہیں دیندا، وہ غریباں مسکیناں دا حق چک کے اپنے گھر چ لے آوندا ہے. اس واسطے نو مجرم کیا گیا. ہن ہوئے گا کہ ایسرا جہنم دی اگ تپی ہے، اے دے مال نو جہنم دی اگ دے وچوں تپایا جائے گا، گرم کیتا جائے گا. محدثین نے لکھیا ہے جویں لویا جڑا ہے نا وہ لال سرخ ہو جاتا ہے نا اگ چ گرم کرن تو بعد، ایویں دا مال جڑا ہے اینو کٹھا کر کے تپایا جائے گا. تے فتقوا بہا جباہم وجنوبہم، اے دے متھے تے بھی لایا جائے گا، اے دی کمر تے بھی لایا جائے گا، وظہورہم، اے دی پشت دے اتے بھی لایا جائے گا. تے نال کیا جائے گا، ھذا ما کنزتم، ھذا ما کنزتم. اے اوہی مالی جنہوں دنیا چ جمع کردا رہے. تے جگاں دے پیر فرماندے نے دوجی رسوائی دی کی ہوئے گی، مال جیڑا لنڈا سپ بن کے ایسرا کر کے اے دے ایتھے ڈنگ مارے گا. پوری کائنات ویندی ہے پئی، پوری دنیا ویندی ہے پئی. کتے دی پشت نو رنگیا جائے گا، کتے دی کمر تے ٹھپے لائے جان گے، کتے دے چہرے دے اتے ٹھپے لائے جان گے. مال گرم کر کے کتے لنڈا سپ بن کے نو ایتھے ڈنگ مارے گا. تے نال کہے گا انی اموالکم، میں ہی تیرا مال ہاں، میں ہی تیرا خزانہ ہاں جنہوں دنیا دے اندر جمع کردا رہے ہیں. غریباں دے حق کھو کھو کے ماردا رہے ہیں، مسکیناں دے حق کھو کھو کے جمع کردا رہے ہیں. اپنے عزیز و اقارب دیاں پراپرٹیاں جائیداداں تے قبضے کردا رہے ہیں. کہے گا ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. اے تیرا مال ہے جنہوں دنیا چ جمع کردا رہے ہیں. نبی دے یار کہندے نے سونیا کہے کو اونٹ نے اونٹاں دی زکات نہیں دیتی، بکریاں نے بکریاں دی زکات نہیں دیتی، کسے کو گاواں نے انہیں ڈنگراں دی زکات نہیں دیتی. ایدا کی بڑھے گا؟ فرمایا قیامت دے دن انہوں جہنم میدان محشر چ لٹایا جائے گا. جننے اونٹ نے جنہ دی زکات نہیں دیتی، وہ اونٹ ایڈے ایڈے موٹے فربے ہون گے، بڑے وزنی ہون گے. انہاں اونٹاں نو اس بندے تے چھڈیا جائے گا، نالے چک مارن گے، نالے اپنے پیراں تھلے نو روندن گے. گاواں روندن گیاں، بکریاں روندن گیاں. اے میدان محشر دا پہلا ذلیل اور رسوا آدمی ہے جن نے اپنے مال دی زکات نہیں دیتی. مینو دسو مجلس ہوئے پرے دے وچ اٹھ کے ایک بندہ کسے دے منہ تے چنڈ مار دے
تو کی آندا ہے مینوں پرے تو ذلیل کر چھڈیا رسوا کر چھڈیا ایتھے 10 آدمی بیٹھے نے تینوں کوئی چنڈ مار دے تے تیری عزت دی پگڑی جڑی ہے اچھالی جاندی ہے تے تو اگلے بندے نو مارن نو پینے تے جتھے پورا میدان محشر ہی بھریا ہونا ہے اوتھے تیرے نال اے سلوک ہوئے گا اوتھے تیری عزت کی رہے گی میرے بھائی اس واسطے ہی قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا اسی مجرمانو کٹھیاں کران گے انہاں دیاں اکھاں نیلیاں تے پیلیاں ہون گیاں یتخافتون بینہم الا بستم الا اشرا آپس دے اندر ڈرن گے مجرم جیڑے نے ہولی ہولی گلاں کرن گے پاویں انہاں نو عذاب دتے جان گے پاویں میدان محشر چ ذلیل کیتا جائے گا او دے باوجود بھی کہن گے اسی تے دنیا چ 10 دن ہی ٹھہرے ہاں یہی پہلا بد نصیب جن نے زکات نہیں دیتی مالداروں تاجروں کاروبار کرنے والوں اگر چاہتے ہو رب دی عدالت عزت مل جائے وقار مل جائے عزت دا امامہ پہنایا جائے فرشتے تینوں VIP پروٹوکول دین پھر اپنے مال دی زکات کڈیا کر اپنے مال دی زکات دیا کر تے جڑا مال دی زکات دیندا ہے کدی او دا مال ضائع نہیں رب ہون دیندا یہ گل یاد رکھیے میاں نذیر صاحب سیالکوٹ دے ہوندے سن فوت ہو گئے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نا ڈاکو آئے انہاں دے گھروں کچھ ڈالر لے گئے کچھ ریال کچھ پیسے سونا سی کوئی 5-6 کلو بھی لے گئے بڑا مال لے گئے کہ آ گیا DIG کہنے لگا میاں صاحب نامزد کرو پرچہ کرنا ہے کہنے لگے میں کسے نو نامزد نہیں کرنا میلا مال جڑا ہے اس بندے نو ہضم ہی نہیں ہو سکتا جنہ کھڑیا ہے وہ دی وجہ میاں نذیر نے ڈبل زکات دیندا ہے اج تک انہیں مال وہ رکھے ہی نہیں جدی زکات نہیں دیتی شام پئی نا اگلے دن ہی وہ بندے پھڑے گئے بندے پھڑ کتے مال انہاں کو برآمد ہو گیا DIG دے میز دے اوتے ڈھیر لگا ہے پیسیاں دا ڈالراں دا یورو دا تے انہاں مجرماں نوں پوچھیا بھی یہ تسی لے گئے ہو انہاں تے کدے دتے نہیں جے انہیں کہا جی جدھر جانے ہاں کوئی لیندے ہی نہیں سی مجرماں نے گل کہی ہن DIG میاں صاحب نو آندا میاں صاحب تہاڈا کنا سی سارا کچھ کہنے لگے جیڑا آ گیا ہے یہ میرا ہی ہے تے جیڑا رہ گیا ہے وہ انہاں دا ہی ہے کیونکہ میرا جیڑا ہے وہ رب نے رکھنا ہی نہیں جیڑا بندہ مال دی زکات دیندا ہے او دا مال کدی ضائع نہیں ہوئے گا تے جیڑا زکات نہیں دیندا میدان محشر چ ذلتاں بڑیاں جے رسوائیاں بڑیاں جے حدیث دے الفاظ بھی اے ہی نے اے مسلم دی روایت میرے سامنے میں جدا میں ترجمہ کیتا ہے کہ قیامت دے دن اتنی بد سلوکی اس زکات نہ دین والے نہ کیتی جائے گی رسوائی ہوئے گی ذلت ہوئے گی تے دجا بد نصیب کیڑا جے جنوں میدان محشر چ بڑا ذلیل کیتا جانا ہے آؤ ذرا قرآن کو لو پوچھ لو اللہ فرماندے نے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترحقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون بے نماز اللہ دی عدالت چاہے گا اللہ فرماندے نے رب اپنی پنڈلی تو کپڑا چک دین گے جڑے نمازی نے وہ سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے رب انہاں دیاں کمراں دے اندر سریے فٹ کر
دے گا. ترحقہم ذلہ, انہاں دے چہریاں دے اتے ذلت چھائی ہوئے گی, رسوائی چھائی ہوئے گی. بے نماز نو میدان محشر دے اندر ذلیل کیتا جائے گا. بے نمازو, جیڑا بندہ بے ٹائمیاں نمازاں پڑھتا ہے بھی بے نماز ہے. فویل للمصلین, ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے اپنی نمازاں چ سستی کردے نے. کو نہیں پاڑی لینی ہے, زور دا ٹائم گیا, چلو اثر نہ پڑھ لیں گے. بغیر عذر تو نمازاں نو جمع کرنا بہت بڑا جرم ہے. یہ جڑا بے نماز ہے یہ سب تو پہلی ذلت تے قبر چو ہی شروع ہو جائے گی. جدو قبر چو بے نماز اٹھے گا یہ اکھا تو انا کر کے اٹھایا جائے گا, اور یہ سر دے بل چل کے لتاں تاں تے سر ٹھاں, سر دے بل چل کے رب دی عدالت جائے گا. تے میدان محشر دیاں ذلتاں رسوائیاں تے وکھریاں. میرے بھائی, اگر اے بے نماز تے پورا ایک جمعہ چاہیے کہ بے نماز دا حشر کنا لوکاں نہ ہونا ہے. اور نبی علیہ السلام نے فرمایا بے نماز کافر ہے, قرآن کہندا ہے بے نماز مشرک ہے. آئیے جڑا بے نماز ہے دا کوئی عہد نہیں, بے نماز دا کوئی ایمان نہیں. بے نماز جڑا قیامت دے دن ذلیل و رسوا ہوئے گا. بے نماز جڑا قیامت دے دن کھڑا رہے گا. جڑے لوگ ادو سجدہ نہیں کر سکن گے کیونکہ انہاں دنیا چ رب نو سجدہ نہیں کیتا ہوئے گا. اس واسطے اللہ ادو میدان محشر چ نبیاں تے ولیاں دے سامنے, ایدی آل اولاد دے سامنے اس بندے نو ذلیل و رسوا کرے گا. نمازی بن جائیے, اگے آئیے. کنے بندے ہو گئے بولو؟ 2 ہو گئے. ہن تیسرا بندہ کیڑا ہے؟ قرآن بات کہہ رہے ہے, اے تھلے مسلم دی ایک روایت ہوئی ہے, ابو سعید خدری اس حدیث دے راوی نے. حدیث بڑی لمبی ہے لیکن اللہ جدوں اپنی پنڈلی نو کھول دین گے, جڑے شخص دنیا دے اندر خالص اللہ دی رضا واسطے سجدے کر دے رہے, جنہ دیاں نمازاں دے اندر ریاکاری نہیں, دخلاوا نہیں, اللہ دی رضا واسطے نمازاں پڑھ دے رہے, وہ سجدے چ ڈگ پین گے. تے جڑے ریاکار نے وہ کھڑے ہی رہن گے, بے نماز کھڑے ہی رہن گے. اللہ انہاں نو میدان محشر دے اندر ذلیل و رسوا کر دے گا. آئیے ذرا غور کیجئے نا, میں ایک بندہ ہور لگا پیش کرن. آمینہ دے لال, پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. وہ لوگوں فرماندے نے جس بندے نے, تیجا بندہ جنہیں کتے دی زمین تے, کسے دے پلاٹ تے, کسے دی دکان تے, کسے دے مکان تے, کسے دی پراپرٹی تے نجائز قبضہ کیتا ہوئے گا, اس بندے نو جدو لے آندا جائے گا اللہ دے دربار دے اندر. ان سعید ابن زید رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول من ظلم من الارض شیئا توقعی من سبع ارضین. اللہ اکبر کبیرہ. اے جن بندے نے کسے دی حق تے قبضہ کیتا ہے, زمین پراپرٹی مکان دکان تے, قیامت دے دن اللہ اینو 7 زمیناں دا جہنم دی اگ دا توق بنا کے اے دے گلے چ لٹکا دین گے. میدان محشر چ لوکاں دے سامنے ذلیل ہو جائے گا. آج تے کسے دی دکان چ کرایہ دار ور جے او نکلن دا نا ہی نہیں لیندا, مکان چ کرایہ دار ور جے او نہیں نکلن دا نا لیندا. اے ہاتھ مارن والے
قیامت نو ذلیل تو رسوا ہون گے. 7 توک 7 زمیناں دے جہنم دی اگ دے بنا کے یہ گلے چ لٹکا دیتے جان گے. مینوں دس کیویں چکے گا اتنے؟ ایک گٹھ زمین کسی دی نجائز قبضے چلے گا. یہ تیسرا بد نصیب بندہ ہے. چوتھا بندہ کیڑا ہے؟ جنہیں کسی نو نجائز قتل کیتا ہے. حضرت عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے فرماندے نے جگاں دے پیر نے فرمایا یجی المقتول بالقاتل یوم القیامہ ناسیتا وراسہ بیدہ وعوداجتا نشخب دمن یقول یا رب قتلنی ھذا حتی یدنی ہے من العرش. جگاں دے پیر فرماندے نے قاتل قیامت دے دن آئے گا اللہ دی عدالت دے اندر جنوں قتل کیتا ہے مقتول نے قاتل دا سر پھڑیا ہوئے گا اپنے ہاتھ دے اندر او دیاں رگاں دے وچوں خون بہ رہا ہوئے گا. قاتل دی پیشانی جیڑی ہے او دے ہاتھ چوئے گی. سر جیڑا مقتول دے ہاتھ چوئے گا تے رب کہن گے رب نو اے بندہ کہے گا مقتول اللہ جی اینو پوچھو اینے مینوں قتل کیوں کیتا سی میرا گناہ کی سی. میرے بھائی اے مجرم ہے جیڑا کسی دے پلاٹ تے قبضہ کردا وہ بھی مجرم ہے. کیوں؟ وہ دے حق نو کھو کے وہ اپنے گھر چ لے آ رہے ہیں. آئیے یہ ہے مقتول. قاتل نو اللہ دی عدالت چ ذلیل و رسوا کیتا جائے گا. اگے آئیے میں 2 جمعے کی برتے پڑھائے نے. اے ایک بندہ اے وے جڑا متکبر انسان ہے نا. حضرت عمر بن شعیب اس حدیث سے راوی نے اپنے باپ کو بیان کر دینے. وہ اپنے دادا دے کولو ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یحشر المتکبرون یوم القیامہ. اللہ میری توبہ فرمایا امثال الدر فی صور الرجال یغشاہم الذل من کل مکان یساقون الی السجن فی جہنم یسمى بولسو تغلوم نار الانبار یسکون من اسارہی اہل النار. جگاں دے پیر فرماندے نے جڑے لوگ دنیا چ تکبر کردے نے انہاں نو قیامت دے دن اللہ کٹھیا کرے گا تے انہاں دے جسم ایویں ہون گے جویں چیونٹی ہوندی ہے. چیونٹی ویکھی جے پاویں 7 فٹ دا بندہ بھی ہے نا قیامت نو انہوں چیونٹی بنا دیتا جائے گا جڑا کبر کردا ہے تکبر کردا ہے. اللہ اکبر. چیونٹیاں دی منند انساناں دیاں شکلاں ہو جان گیاں. انہاں نو ذلیل کر کے رسوا کر کے ذلت دے کے اللہ کٹھا کرن گے تے ہر وقت ہر طرف انہاں تے ذلت تے رسوائی چھائی ہوئے گی. اور جہنم دا ایک قید خانہ ہے جدا نام ہے بولس. وہ قید خانہ ایسا ہے وہ دے وچ آگی آگے نو آگ نے گھیریا ہوئے گا. جہنمیاں دا گندا پیپ تے ریشہ نو ٹا کے پیایا جائے گا. ویکھو ذلت تے رسوائی کنہ دی جڑے کبر کر دین. اللہ کبر تو بچا کے رکھے. اچھی کہہ دو آمین. ایک بندہ ہور بھی ہے. یہ کون ہے؟ سود خور. یہ بھی اللہ دی عدالت چ جانا ہے. یہ دی حالت کی ہونی ہے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس. سودی بندہ سود کھان والا سود لین والا کیونکہ سودی بھی کسے دے حق نو چھین کے اپنے گھر لے آوندا ہے نا.
بول دے نہیں. تے میں جرم دی ڈیفینیشن کی کیتی سی کہ جرم آندے ہی انہوں نے کسے نو دے حق تو ننگا کر دینا, کسے دے حق نو چھین کے اپنے گھر چ لے آنا. سودی آئے گا, سود دا سب تو ہلکا نگاہ جڑا گناہ ہے نا, انسان اپنی سکی ماں نال 36 مرتبہ زنا کردا ہے. جنہیں سود دا 1 روپیہ, بینکا کو قرضہ لے کے کاروبار کرنے والا ڈر جاؤ اس رب دے کولو. تاجروں کاروباریوں, اگر تو بینک کو قرضہ لے کے کاروبار کرنا, تھلے پراڈو رکھی ہے, تیری پراڈو, تیریاں کوٹھیاں, تیریاں فیکٹریاں, کارخانے میں اس غریب دی جتی دی خاک تو وار دیا جڑا ایک 10,000 دے اندر اپنے گھر دا خرچہ چلا رہا, گزارا کر رہا ہے, لیکن حرام نہیں کھاندا. سود خور بندہ جدوں جائے گا اللہ دی عدالت, یا تخبطہ الشیطان, شیطان دی مت مار دے گا. ایویں سود خور ہوئے گا جویں پاگل نشئی چرس پین والے, بھنگ پین والے نہیں لسے پھر دے. میدان محشر چ اس قدر ذلیل و رسوا کیتا جائے گا سود کھان والے نو. چھڈ دیو بینکاں کو قرضے لینے, چھڈ دیو لوکاں نو سود تے پیسے دینے, چھڈ دیو قسطاں تے مال لینا. جڑا بندہ قسطاں تے کوئی چیز لیندا ہے, او دی قسط دیندا ہے, وہ بھی سود کھا رہا ہے. سود کیوں؟ محدثین نے لکھیا ہے جنہیں قسط چیز دینی ہے, جیڑا یعنی ریٹ نگد ہے وہی ریٹ ادھار دا ہوئے پھر لینی جائز ہے. 70 علماء نے عرب دے اکابر جنہ فتویٰ دیتا ہے قسط چیز لینی جائز نہیں. ہوں ایک چیز ہے 10 روپیے دی یا 100 روپے دی, او دا نگد 100 روپے ریٹ ہے, تے خدار وہ کہندا نہیں جی میں 200 لینا. علماء قبائر علماء کہندے نے 100 نگد دا ریٹ ہے تے 100 ہی خدار دا ہوئے. پھر وہ قسطاں دے وچ لیندا تے پیسے ودن نہ. جدو بینک کوئی چیز قسطاں تے دیندا ہے, گڈی وغیرہ یہ وہ بینک دیندا ہے قسطاں تے, تو کی ہوندا ہے جس مہینے تو ہی قسط جمع نہیں کراندے یا لیٹ کر دیو نال جرمانہ پاوندا ہے. اگر گڈی 18 لاکھ دی ہے قسطاں تے جا کے 36 لاکھ دی پے جاندی ہے. یہ سود نہیں. یاد رکھیے سود دا پیسہ تیرے حلال دے پیسے نو بھی نال ہی لے جائے. اور سودی دی اللہ دی عدالت دے اندر بڑی ذلت اور رسوائی ہوئے گی. باقی جڑے عذاب نے ہوتے علیحدہ نے. آئیے ایک اور بندہ ہے جگاں دے پیر دے صحابی ان ابی امامتا رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم انہو قال ما من رجل یلی امر عشرت فما فوق ذالک الا آتاہ اللہ عز وجل مغلونا یوم القیامت یدہ الی عنقہ فقہ برہ او بکتن اسمہ رواہ احمد. مسند احمد دی روایت ہے. اللہ دی عدالت ایک بندہ پیش ہوئے گا, ادھر میرے ول ویکھو, اس طرح او دے ہاتھ جڑے نے گردن نہ بننے ہون گے. اے کون ہے؟ اے او بندہ جڑا 10 بندیاں دے اتے یا زیادہ دے اتے امیر بنایا گیا ہے. اے کون ہے جی؟ چیئرمین صاحب نے. اے کون ہے جی؟ ایم پی اے صاحب نے. اے کون ہے جی؟ ایم این اے صاحب نے. اے کون ہے جی؟ کونسلر صاحب نے. اے ڈی ایس پی ہے, اے ایس پی ہے, اے ایس ایس پی ہے, اے ڈی آئی جی ہے, اے آئی جی ہے. جیڑا بندہ اپنے کرسی دا صحیح طرح
لوگوں حق ادا نہیں کرتا وہ دے ہتھاں نوں دی گردن نہ بن کے انہوں ذلیل کر کے رب دے کٹہرے چ پیش کیتا جائے. جن ایم پی ایم این اے نے لوکاں دے حق مار دینے کہ نہیں؟ وہ بولو دے صحیح کی ہویا جی. ایک کرسی دے بدلے بندہ قتل و غارت تک پہنچ جاتا ہے. اج جدوں الیکشن ہوندے نے کنے بندے مردے نے جنہ دی وجہ تو مردے نے وہ کدی مرن والے دے گھر جا کے انہیں افسوس بھی کیتے ہیں. اے صدر صاحب، اے وزیر صاحب، اے امیر صاحب، اے ایم پی، اے ایم این اے، پرائم منسٹر، چیف منسٹر اگر اپنے عہدے دا صحیح طرح حق ادا نہیں کرے گا، مال ہڑپ کرے گا، خیانت کرے گا، غریباں دا حق مارے گا، اس ظالم نو قیامت دے دن گردن نہ ہاتھ بن کے رب دی عدالت پیش کیتا جائے گا. ہاں اگر دنیا چ کوئی نیکی ہوئے گی وہ دے ہاتھ پچھوں کھول دے گی، اگر نیکی نہیں ہوئے گی یہ دے ہاتھ کائنات دی کوئی طاقت کھلا نہیں سکے گی. ایک بندہ ہو رہے کون ہے؟ جیڑا بندہ کسے نہ عہد شکنی کردا ہے، وعدہ کردا ہے جی میں کام کراں گا، کمنٹمنٹ کردا ہے، کاروبار دے اندر کسے نہ لکھ لکھا کردا ہے، زبان تو مکر جاندا ہے، اپنے عہد نو چھڑ دیندا ہے. قیامت دا دن ہوئے گا. ان ابی سعید رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم لکل غادر لواء عند استحی یوم القیامہ. مسلم دی روایت ہے جڑا بندہ عہد شکنی کردا ہے، قدم قدم تے مکر جاندا ہے، میں گل کیتی نہیں، میں تے ایویں لکھیا ہی نہیں، میں تے وعدہ کیتا ہی نہیں. قیامت دا دن ہوئے گا، میدان محشر لگیا ہے، اللہ دی پشت دے اوتے اے دی دبر دے اوتے ایک جھنڈا لان گے تے لوکاں نوں نالے دسیا جائے گا اے فلاں دا بیٹا فلاں ہے، اور انہوں میدان محشر چ ذلیل و رسوا کیتا جائے گا. یہ دنیا چ عہد شکن سی. نبی علیہ السلام نے فرمایا ہاذہ غدرۃ فلان ابن فلان. اے جے دنیا دا بد زبان آدمی جدا کوئی وعدہ نہیں سی، تاجروں کاروباریوں اگر کسے نہ کمنٹمنٹ کرو یا لکھ لکھا کرو دے پورے اتریا کرو، نہیں تے میدان محشر چ دوبر تے جھنڈا لگے گا، پورا میدان محشر ویکھے گا تے نارے بھی کہا جائے گا فلانے دا بیٹا ہے، اور یہ بھی کہا جائے دنیا دا عہد شکن ہے، بد زبان ہے، وعدیاں نو توڑدا سی. یہ دے جنہ ذلیل و رسوا میدان محشر چ ہے ہی کوئی نہیں. ہن اہی حساب لائیے نا، کئی بندے لکھ لکھا کے بھی مکر جاندے نے. یہ حساب لا لیا جی بڑی وڈی ذلت جے. تیرے باپ دا نام لیا جائے گا، تیرے باپ دے باپ دا نام پکاریا جائے گا، یہ فلانے دا بیٹا ہے، فلانے دا پوتا ہے. اس واسطے اس معاملے چ احتیاط ورتیے. دنیا چ لوکاں نوں انگلاں تے نچا نہیں نے، پر میدان محشر دی ذلت ویکھ کے سی. یہ دنیا دا پیسہ ایتھے ہی رہ جانا ہے. تیرے ساہ نکلن دی دیر ہے، تیرے پہلیاں نے ونڈ لینے ہیں، انہاں تیری قبر تے پتہ نہیں دعا بھی کرنی ہے کہ نہیں. جنہ واسطے سارا کچھ اکٹھا کر رہے ہیں انہاں تیرے مرن تو بعد دعا کرنی ہے. حساب اللہ دی عدالت چ تو دینا ہے. آئیے اگے چلا. جگاں دے پیر فرماندے نے، حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے، ان النبی صلی اللہ علیہ وسلم
من کانت لہو امرأتانی فمال الی احداہما جاء یوم القیامت وشقہ مائل. ابو داؤد دی روایت صحیح ہے. جگہ دے پیر فرماندے نے جدیاں 2 بیویاں نے، جدیاں 3 بیویاں نے، جدیاں 4 بیویاں نے، انہاں چوں دے وچوں ایک ول جھک گیا، ایک دا دھیان بہتا رکھدا ہے، ایک دے کول بہتا رہندا ہے، ایک دے کول ایک دا دھیان بہتا رکھدا ہے، انہوں کپڑے بھی چنگے دیندا ہے، انہوں دوائی بھی لے کے دیندا ہے. تے جڑی دوسری بیوی ہے او دے واسطے مکان بھی کوئی نہیں، او دے واسطے دوائی واسطے پیسے بھی کوئی نہیں، او دے کپڑیاں دا خیال بھی نہیں، او دے حقوق دا خیال بھی نہیں، وہ ذلیل ہوندی پھردی ہے، او دے مکان دا کرایہ بھی نہیں. قیامت دا دن ہوئے گا، یہ جڑا بے ایمان آدمی ہے اللہ دی عدالت چ پیش کیتا جائے گا، ایک سیڈ دی مری ہوئی ہوئے گی، فالج زدہ ہوئے گا. شادی کرنا اسلام چ دوسری کوئی جرم نہیں. سن لو دھیان نہ، ساڈے ملک پاکستان دے اندر جیڑا بندہ چھپ کے زنا کرے انہوں عزت دار سمجھیا جاندا ہے، جیڑا دوجا ویاہ کرے انہوں بغیر سمجھیا جاندا ہے. عجیب مسئلہ ہے. ہوٹلاں چ چھپ کے زنا کری جائے، بدکاری کری جائے، پاوے او دی بیوی نو بھی پتا ہوئے میرا بندہ زانی ہے، لیکن وہ زنا کرن تو کچھ نہیں کہے گی. جدو دوجی شادی کرے گا پھر لڑے گی. اگر بندہ خاوند گناہ کرتا ہے وہ دے اندر وہ دی بیوی بھی ملوث ہے، اینو برابر دا مجرم بنایا جائے گا. تے جڑا 2 بیویاں کر کے عدل نہیں کرتا، مال سارا ایک اولاد نو دے چھڑے ہے، دوجی در بدر ٹھوکرا کھان دئی ہے، مال دی تقسیم دے اندر سیڈ مار دے، مال تقسیم کرن لگیا ڈنڈی مار دے، حقوق ادا کرن لگیا ڈنڈی مار دے. اس ظالم بے ایمان نے اینا بچیاں دا حق چک کے اپنے گھر چاہندا ہے. یہ دے تو بڑا مجرم کون ہے؟ شادی کرنا کوئی جرم نہیں، انصاف کا ترازو قائم کرنا سب تو بڑی بات ہے. اگر ایک بیوی کوٹھی چ رہ رہی ہے تو دوسری بیوی 3 مرلے دے مکان چ رہ رہی ہے، منو 10 قیامت دے دن جواب کی دے گا؟ ایک دے گھر مرغے چرگے پکدے نے، دوجے گھر سبزی بھی درکار نہیں. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ انہاں دیاں 2 بیویاں کٹھیاں فوت ہو گیا تاؤن دی بیماری دی وجہ تو، کٹھیاں فوت ہو گیا. معاذ بن جبل اینا ڈرے کہن لگے وڈی نو پہلو دفن کراں کہ چھوٹی نو. اس ڈر دی وجہ تو معاذ بن جبل نے دعا دا نام لکھ کے قرا پایا، قرے دے وچ نام نکلیا، انہوں پہلے دفن کیتا تے قرا پان تو بعد بھی جدوں نام نکلیا نا پھر بھی معاذ آندے نے اللہ قیامت دے دن کتے پھڑ نہ لئی، قرا پانا بھی تیرے نبی دی سنت ہے. ہن ساڈا ہی حساب لاؤ نا، اکثر و بیشتر جنہ لوکاں نے 2-2 3-3 شادیاں کی کرتے ہیں، پہلی بیوی رون ڈئی ہے، وہ دے بچیاں کو جاندا ہی نہیں، دوجی نے قبضہ کر لیا، یا کسی جگہ تے دوجی رون ڈئی ہے تو پہلی جڑی ہے وہ دے ول زیادہ مائل ہے. عموماً 100% دے وچوں 90% لوگ ایسے نے. اور میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں نے، جیڑی بیوی اپنے خامد تو چھپ کے کسے غیر نو فون کر دیئے، اے بی بی لچی لفنگی بغیرت ہو سکتی ہے. قیامت دے دن اللہ اس عورت نو بھی قیامت دے دن عذاب دے گا اور میدان محشر سے ذلیل و خوار کرے گا. جیڑی غیراں دے نال فون تے گلاں کر دی، خامد کو لو چھپ کے لک کے. یہ وہ لوگ نے
جنہاں نو قیامت دے دن فالج زدہ ہوئے گا، جڑا اپنی بیویاں دے اندر انصاف نہیں کردا۔ آئیے میں ایک اور حدیث بیان کراں، یہ 12واں بندہ جڑا میں لگا پیش کرنا، توجہ ذرا فرمایا جے۔ ایک اور بندہ ہے قیامت دے دن جڑے چور نے نا، ڈاکو، یہ پیش کیتے جان گے اللہ دی عدالت دے اندر۔ جیڑا مال انہاں دنیا چ چوری کیتا ہوئے گا، اپنی کمراں دے اتے نہ چکیا ہوئے گا، اس طرح پیچھے پش دے اتے چکیا ہوئے گا، تے جدا مال چوری کیتا سی او دے پیچھے پیچھے ہوئے گا، یار میرے کو مال لے، لیکن وہ مال نہیں لے گا۔ ڈر جاؤ اللہ دے کولوں، مسجد دے پیسے نہ کھایا کرو، ڈر جاؤ اللہ دے کولوں، مدارس دے پیسے نہ کھایا کرو، مدرسے دے نام تے مولویوں چندہ کر کے کٹھا کر کے نہ کھایا کرو، مسیتاں دے نام تے غربا اور مساکین دے نام تے خیانت نہ کریا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں، آئیے ذرا غور کیجئے نا، آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ بن جبل نو، حضرت عبادہ بن صامت نو بھیجیا کسے جگہ تے زکات دا مال لین واسطے۔ آقا فرماندے نے، عبادہ اتق اللہ، رب دے کولوں ڈر جائی، جدوں مال لے او دے وچوں کوئی چیز اگے پیچھے نہ کری۔ میرے پیغمبر دا ایک صحابی ہے، میدان جنگ برپا ہے، میرے نبی نو وضو کراندا ہے، نبی دی خدمت کردا ہے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت بڑی کردا ہے، میدان محشر چ لڑیا بھی بڑا ہے۔ صحابہ آندے نے، سونیا او تے تہاڈا خدمت گزار صحابی بڑا سی، او تے جنت دے اعلی مقام چ ہوئے گا۔ آقا دیاں اکھاں چوں آنسو آ گئے، فرمایا میرے صحابیو، وہ بڑا ہی خدمت گزار سی، بڑا ہی عبادت گزار سی، انہیں مال غنیمت دے وچوں ایک چادر چوری کر لئی ہے، اللہ نے وہ چادر نو جہنم دی آگ چ تبدیل کر دیتا ہے، وہ دے اندر لپیٹ کے اللہ نے وہ صحابی نو جہنم چ سٹ چھڑیا ہے۔ ڈر جاؤ خیانتاں کرن تو، ڈر جاؤ لوکاں دے مالاں تے قبضے کرن تو، ڈر جاؤ چوریاں کرن تو، ڈر جاؤ اگر کوئی دفتر چ ملازم ہے، ڈر جاؤ اپنے مالک دا پیسہ ہضم کرن تو، اپنے مالک دے پیسے چ خیانت کرن تو۔ یاد رکھی اللہ دی دربار دے اندر بڑا پیڑا حال ہوئے گا۔ مولویو تسی بھی ڈر جاؤ۔ کئی مولوی مسیتاں دے نام تے اکٹھا کر کر کے کھائی جاندے نے، کوئی مدرسیاں دے نام تے کھائی جاندا ہے، بہت بڑی خیانت ہے۔ ایک بندہ اللہ دی عدالت چاہے گا، یہ دے چہرے دے اتے ماس نہیں ہوئے گا، ماس بالکل لتھ ہے، جسم تے ماس نہیں، چہرے تے ماس نہیں۔ اے کون ہے جڑا دنیا چ حق منگدا رہیا ہے، جدا کام ہی کدی بھرا کو منگنا، کدی بہن کو منگنا، کدی کسے کو منگنا، منگنا ہی منگنا ہے۔ اینو اللہ ہڈیاں دا ڈھانچہ بنا دے گا میدان محشر چ، یہ دے چہرے تے ماس نہیں ہوئے گا۔ میرے بھائیو، نہ حق منگن والے نہ دیا کرو، اے جڑے کھلوتے ہوندے نا اشاریاں تے بیبیاں منگن والیاں نے 1 روپیہ نہ دیا کرو، ہٹیاں کٹیاں چنگیاں پلیاں نے جا کے کام کرنا۔ نبی علیہ السلام کو 2 بندے آئے منگن واسطے، آپ نے فرمایا بھی تھوڑے ایڈے ایڈے قد نے، ایڈے ایڈے قد کاٹ نے، یار تھوڑا منگن دا کوئی وقت تے نہیں، تسی جا کے کوئی محنت کرو۔ تو یاد رکھو، اگر تسی منگ کے کھاؤ گے قیامت نو تھوڑے چہرے تے ماس نہیں ہوئے گا، تسی ہڈیاں دا ٹانچہ ہوو گے۔ اس واسطے میرے بھائیو، اللہ تعالیٰ سانو اپنی جناب دے وچوں عطا کرے، نجائز کسے کو نہ حق منگنا نہیں، ایویں رشتہ داراں دا سر کھانا نہیں۔ جس رشتہ دار نے بھرا نے بہن نے پیسے نہ دیتے، اچھا پھر تیرا میرا ہے مرن جی ہن مک گئی، اس طرح نہیں ہونا چاہیے۔ میرے بھائیو، یہ کنے بندے نے، ایک جڑا زکات نہیں دیندا، دوجا نماز نہیں پڑھدا، تیسرا بندہ قاتل مقتول جڑا ہے اللہ دی عدالت چاہے گا، چوتھا بندہ کسی دی زمین اور پلاٹ دے اوتے قبضہ کردا ہے، پنجواں بندہ سود خور ہے،
چھواں بندہ متکبر انسان ہے جنہوں چیونٹی دا جسم دے کے اللہ دی عدالت پیش کیتا جائے گا. پنجواں بندہ ستواں بندہ جڑا ذمہ دار بندہ ہے، امیر ہے، ناظم ہے، ایم پی اے ایم این اے، اپنی سیٹ دی پاسداری نہیں کردا، او دا حق ادا نہیں کردا، اینو گردن دے نالے دے ہاتھ بنے ہون گے، اللہ دی عدالت پیش کیتا جائے گا. اس طرح جڑا ایک تو زائد بیویاں رکھدا ہے، عدل نہیں کردا، او دا ایک پاسا ماریا ہوئے گا، فالج جدا ہوئے گا. اس طرح اگے جڑا بندہ دوسرے تے ظلم کردا ہے، ظلم جڑا ہے یہ ظلم نو ہنیرے دی شکل دے دیتی جائے گی. ظالم جڑا اللہ دی عدالت ہنیرا ہی ہنیرا ہوئے گا. اگے آئیے جڑا بندہ 10واں، ہاں جی آئیے اگے ایک اور بندہ ہے جڑا نجائز منگدا ہے، یہ بھی اللہ دی عدالت. اور ایک بندہ اور بی بی جیڑا بھائی مر جائے، خامد مر جائے، باپ مر جائے، جیڑی بی بی ماتم کر دیئے، نوحہ کر دیئے، اس عورت نو میدان محشر دے اندر گندک دا لباس پہنا دیتا جائے گا. جیڑی آندی ہے ہائے وے تو نہ مردا تے میں مر جاندی، تیریاں بڑیاں ضرورتاں سن. یہ جڑیاں وین کرن والیاں بیبیاں نے نا، نوحہ کرن والیاں، اسلام چ نوحہ جائز نہیں، ماتم جائز نہیں. نبی علیہ السلام نے نوحہ کرن تو ماتم کرن تو منع فرمایا ہے، لیکن جڑی بی بی نوحہ کرے گی، ماتم کرے گی، انہوں گندک دا لباس پہنایا جائے گا. اللہ تعالیٰ سانو سارے انہوں انہاں گناہاں کولوں بچن دی توفیق عطا فرمائے اور صحیح معنی قرآن و سنت دا سچا تابعدار بنائے. بہرحال میں کوئی شعر چند لکھ کے آندے سنوں ٹائم ختم ہو گیا ہے. وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، قیامت دے دن مجرمانو کٹھیاں کران گے، انہاں دیاں اکھاں نیلیاں پیلیاں ہون گیاں. یتخاوتون الا بستم الا عشرا، آپس دے اندر گلاں کرن گے بھئی دنیا ہی تے 10 دن ہی ٹھہرے ہیں. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کنا دا ٹھیک. 31 مارچ نو درس ہو رہا ہے جامع مسجد تقوی اہل حدیث حفیظ پارک تاجپورہ اے بلاک بٹ چوک. عبدالرشید مجاہد آبادی صاحب تشریف لے آ رہے ہیں. 31 مارچ بعد نماز مغرب جامع مسجد ثناء اہل حدیث نزد یاسر بروسٹ جوڑے پول حافظ عبدالباس صاحب تشریف لے آ رہے ہیں. سارے ساتھی اتنے بھی پہنچا جے. مغرب تو بعد کل بعد نماز مغرب انہاں دا درس. اگے ساتھی نے رکھا لیا جی میں کینسر دا مریض ہاں میرے نہ تعاون کرو. صحیح حدیث کی عورتاں قبرستان جا سکدیاں نے. عورتاں گھر میں اجتماعی طور پر یاسین پڑھ سکدیاں نے. جیڑا نا بیبیاں دے یاسین پڑھن دا مسئلہ اجتماعی یہ کسی حدیث دا مسئلہ نہیں کہ کٹھیاں کر کے یا کئی گٹکاں دے اتے ذکر کرتے ہیں کہ کھجور دیاں گٹکاں کٹھیاں کر لیاں تو پڑھنا شروع کر یا پارا ون دیتا یا پارا ایک توں للا ایک توں للا ایک توں للا پارے تقسیم کر دیتے
ایک ہی ہے جی قرآن پڑھ کے بخشن ڈے ہیں وہ کئی آتا جانا کچھ نہیں اوی انگلاں پھیری جاتے ہیں تو کنے پڑھے نے میں 10 پڑھ چھڑے نے تو کنے پڑھے نے میں بھی کو 7-8 پڑھ چھڑے یہ بالکل شریعت دا مسئلہ نہیں یہ بدعت ہے یہ رسم ہے نبی دی سنت نہیں نہ آپ کو یہ طریقہ ثابت ہے عورتاں قبرستان جا سکدیاں نے لیکن قبر دے اتنے جا کے بہ کے رونا نہیں وین نہیں پانے بے صبری دا مظاہرہ نہیں کرنا پہلے نبی پاک نے منع فرمایا سی عورت نو قبرستان جان تو بعد دے اندر آپ نے اجازت دے دی تھی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر سقما میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ جنہیں دوست احباب تشریف لے آئے جمعے دے اندر دور دراز تو بزرگ بچے نوجوان ماما بہنا بیٹیاں اللہ سب دا آنا اپنی بارگاہ قبول فرما اللہ جتنے میرے دوست احباب پریشانیاں چ مبتلا نے اللہ انہاں دی پریشانیاں نو آسانیاں تبدیل فرما شفا بھائی نو بخار چڑھیا بھی اللہ انہاں نو صحت عطا فرمائے حاجی عبد القیوم صاحب بھائی رمضان صاحب بابر ظہور صاحب میرے بھائی ریاض صاحب حفیظ صاحب اور دیگر رفقا بھائی جوید صاحب ٹہراں والے اس طرح جتنے بھی دوست احباب جنہاں نے اللہ دے کرنا تعاون کیتا ہے پچھلے جمعے دے اندر میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب دے کاروباراں چ برکات نازل فرمائے سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرمائے اے ساڈے بابا جی ماشاءاللہ ہر جمعے تشریف لے اوندے نے فرنٹ تے بیٹھدے نے انہاں دی اہلیہ واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے اور انہاں نو اللہ مکہ مدینہ وکھا دے بڑی تڑپ ہے انہاں نو اللہ انہاں نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے جنہیں جڑے نہیں گئے اللہ انہاں سارے نو لے جائے ایڈی ہولی آمین نہ تو کراچی بھی نہیں ٹپنا اونچی کہہ لو آمین تو اس واسطے جن مسلمان بھائی نے نا ساڈے کوئی بیمار ہے ہسپتالاں چ گھراں چ کوئی دنیا تو چلا گیا ہے اللہ جڑے بیمار نے انہاں نو شفاواں دے دے تے جڑے دنیا تو ٹر گئے نے انہاں دی قبراں نو جنت دے باغیچے بنا دے انہاں دی زندگی دے گناہ معاف فرما دے ساڈے بھائی مرتضی صاحب انہاں دے بہنوئی فوت ہو گئے نے کچھ دن 2-4 دن پہلے اللہ انہاں دے بہنوئی دی قبر نو جنت دا باغیچہ بنائے کرور تے جنت دے زندگی دے گناہ معاف کر دے انہاں دی ہمشیرہ نو انہاں دے اہل خانہ نو اللہ صبر جمیل عطا فرمائے اس طرح اور بھی جنہ دے عزیز و اقارب رشتہ دار دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون